ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں ہیں۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ غنی عثمان سیندا تہرا دماد ہے، غنی عثمان سیندا تہرا دماد ہے، سڑی مری ودی ابلیس دی اولاد ہے۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ ایک نہیں چار دختران رسول ہیں، ایک نہیں چار دختران رسول ہیں، زینب رقیہ کلثوم تے بطول ہیں۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ زینب ابو العاص فاطمہ علی نو، زینب ابو العاص فاطمہ علی نو، دتیاں رقیہ کلثوم غنی نو۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ تیسرا خلیفہ سچا غنی عثمان ہے، تیسرا خلیفہ سچا غنی عثمان ہے، منیا علی نے بھی ہے جنو سلطان۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ آقا دے مصلح اتے آیا عثمان، آقا دے مصلح اتے آیا عثمان، ٹولا ابلیس والا بڑا پریشان ہے۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ مندہ امیر علی پیر عثمان نو، مندہ امیر علی پیر عثمان نو، کر دے بیان قرآن جیندی شان نو۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ شہد دی نہر وچ زہر تو گھولنا، شہد دی نہر وچ زہر تو گھولنا، صحابہ نو تاریخ دے ترازو وچ تولنا۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں۔ ارشد شان اچا غنی عثمان دا، ارشد شان اچا غنی عثمان دا، صحابہ دا امام ہے تے ناشر قرآن دا۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں ہیں۔ ام کلثوم رقیہ زوجہ عثمان غنی دیاں ہیں، بیویاں غنی عثمان دیاں دیاں سونے نبی دیاں سونے نبی دیاں ہیں، سونے نبی دیاں ہیں۔